حضرت سلطان العارفین دی گل کرن لگا وا میرے بھائی بغداد ساؤنڈ والیاں دی فرمائش تے جیا جنگ والا پیر سلطان العارفین بیمار ہو گئے۔ مرید عرض کر دینے سونیا نال دا ایک پنڈ گڑ مارا جاوے اتھے ایک حکیم رہندا وے، اگر اجازت ہوئے تے توڑی دوائی دارو کوئی لے آئیے۔ بڑا سیانا حکیم ہے لیکن مسئلہ کے وے ہندو وے کلمہ نہیں پڑھدا۔ حضرت سلطان العارفین دے لباتے مسکراہٹ آ گئی۔ آپ نے کیا سنگیو دو گلا نہیں ہو سکدیاں، یا سیانا نہیں تے یا ہندو نہیں۔ نہیں حضرت صاحب سیانا بھی ہے وے ہندو بھی ہے وے، اگر اجازت دیو تے حکیم نو لے آئیے۔ حضرت صاحب نے اجازت دے دیتی، مرید گئے پنڈ گڑ مہاراجا وچ۔ حکیم اپنی حویلی وچ بیٹھے، مریدہ بیٹھے ہوئے نے دوائی لین والے جیا علاج کرن والے دنیا دے کونے کونے تو جگہ جگہ تو نا سن کے آئے ہوئے نے۔ مرید بھی بہ گئے، نمبر آ گیا، واری آ گئی، کہنے نے حکیم جی ساڑے پیر بڑے ڈاڑے بیمار نے، اگر مہربانی کرو ساڑے نال چلو، ساڑے پیرانوں کوئی دوائی دارو دے دیو ٹھیک ہو جاون۔ او حکیم کہندے توڑے پیرا دانا کیوے؟ اکھے دنیا سلطان العارفین دے نا تو جان دیئے۔ حکیم نے جدو نا سنیا کہندے چلاتے جاواں، لیکن میں بھی توڑے پیر دا نا سنیا میں سنیے جیڑا اودے کول چلا جاوے اودیاں زباناں تے اللہ دیاں تسبیحاں جاری کر دینا۔ میں نہیں جانا، انہاں کیا مہربانی کر۔ وہ کہندے اگر علاج کرانا ہی چاندی ہو جاؤ اپنے پیر دی قمیض لے کے آ جاؤ، سنگ کے دس دیواں گا توڑے پیر نو بیماری کیڑی ہے، بیماری کیڑی ہے۔ مرید اٹھے چلے گئے، حضرت صاحب نو جا کے کہنے نے جیا سونیا سرکار او ساڑیا سر دیا سائیاں، اوے سلطانہ دیا سلطانہ، اوہ مہربانی کرو اپنی کوئی قمیض دے دیو، ڈرداوے آندہ نہیں پیا۔ کہندے کدرے کلمہ نہ پڑھا دے، فرمایا اگر نہیں آنا چاندہ نہ آوے، ڈرداوے جیڑا کم میں آپ کرنا سی سلطان العارفین دی قمیض کر دے گی۔ فرمایا جڑا کم میں کر رہے ہیں سلطان العارفین دی قمیض جی لے جاؤ قمیض۔ مرید قمیض لے کے گئے، حضرت سلطان العارفین نے قمیض جا رہی ہے مرد درویش دی کلندر دی صوفی دی قمیض جا رہی ہے۔ حکیم دی حویلی وچ مرید پہنچے، کیا اہل حکیم ساڑے پیران دی قمیض ہن سنگ کے دسنا۔ حکیم ادھروں قمیض نک والوں پیا سنگ دے، سانس اندر لے کے پیا جاندے تے زبانوں پیا پڑھ دے حق لا الہ الا اللہ۔ کوئی متا سمجھے ایتے حضرت صاحب نے محبت وچ گل کر دیتی ہے، قمیض بھی کتھوں ہی جو کر سکتی ہے۔ نہیں سجنا آتنو قرآن وچوں دلیل دیواں، جدو حضرت یعقوب حضرت یوسف علیہ السلام دی جدائی پہ گئی، بھرا ملے، انہوں نے کیا یوسف ابا تیری جدائی وچ بڑا روئے، رو رو کے ابے دی اکھاں دی سویدی چلی گئی ہے، نظر چلی گئی ہے، ابے نو نظر کچھ نہیں آندا۔ حضرت یوسف نے کیا اگر ابا میری جدائی وچ روئے میں انہاں پترا وچوں نہیں جڑے ماں پیو دیاں محنتاں روڑ دیندے نے،
اگر ابا میری جدائی وچ روئے اے لے جاؤ میری قمیض جا کے ابے یعقوب دی اکھاں تے رکھ دینا بس قمیض لگن دی دیر ہوئے گی گئی ہوئی نظر واپس آ جائے گی ادھروں اللہ دا قرآن بول کے کہندے اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی یات بصیرا ادھروں قمیض روانہ ہوئی ادھر حضرت یعقوب اپنے دوتریاں پوتریاں وچ بیٹھ کے کہندے نے اج مینوں اپنے وچھڑے ہوئے یوسف دی خوشبو آ رہی ہے اس دہاڑے یعقوب نبی نے تے خبراں غیب سنائیاں اوے اج پیارے سجنا واللہ تے سانو سرد ہوا آیاں سلطان العارفین دی گل سنا رہا سا جیا ادھر میرے بھائیاں دے حکم دے حضرت سلطان العارفین دی کمال دی گل کیتی ہے آپ کہنے نے کوڑے کو کدی مٹھے نہیں ہوندے بھاویں سیمنا گڑے پائیے کدی باز نہیں بنے دے بھاویں تن دا ماس کھلائیے اوے سپا دے پتر کدی متر نہیں بنے دے بھاویں چلیاں دودھ پلائیے کرال چوک والیو گردو نواتو آن والیو سنیو نا سلطان العارفین دی گل آپ کہنے نے نال کسلی سنگ نہ کریے تے کل نو لاجے نہ لائیے کوڑے تمبے تربوز نہیں بن دے باہو بھاویں توڑ مکے لے جائیے پڑھیے لا الہ الا محبت نال پیار نال پڑھ لو نا ہن تے کلمے دا رواج مکی آوے تعلیم زیادہ ہو گئی ہے لیکن عمل کوئی نہیں رہا جس بابے دی گل سنائی ہے اج بھی جنگ میں چلے جاؤ بڑے بڑے درویش صوفی لیٹے ہوئے نے لیکن اس جنگ والے پیر دے متعلق جڑا جنگ والے نے اللہ دے ذکر دا وار قلب تے کیتا وے اج تیکر کسے نے نہیں کیتا اللہ دیاں ضربائیں جڑیاں لاندے نے قلب تے پھر کیوں نہ کہہ دے وہاں حضرت سلطان العارفین کہنے نے کلمے نال میں نہاتی دھوتی تے کلمے نال وجائی اے لوگوں کلمے پڑھیا جنازہ میرا یہ سب کلمے دی روشنائی پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ